سید وارث شاہ فرماندے نے ہیر روح تے چاک کلبوت جانو بال ناتھ ہے پیر بنایا ای پنج پیر نے پنج حواس تیرے جنہ تھاپنا تد نو لایا ای قیدو لنگا شیطان ملاؤن جانو جس نے وچ دیوان پھرایا ای ملکی چوچک نے فقہ اصول دوویں جنہ حق دا راہ بتایا ای۔ تو آؤ سنیے کلام وارث شاہ عرفان انصاری ہوراں کولوں ہیر اپنی ماں نال مخاطب ہے۔ بے اجے آدم دا نام نشان نہیں سی لائی رانجے دے نال پریت مائے نی سجدہ رانجے نو کیتا میں اس ویلے کوئی شے نہیں سی کعبہ مسیت مائے ماں کہندی تیرے مکھ تو لالیاں رس گئیاں کنے بلان دا ہسا اڑا دیتا نی گلی لکڑی مانگ پئی توخنی ہے کدے بول ولیاں تا دیتا تے اگو ماں نو ہیر کہندی ہے اگاں ہو کے تمہیں رنگا چنی اے میرے رانجے دے ہی سارے رنگ مائے جیڑا رانجے تو پہلوں سی بت خانہ تے بیت اللہ لگے اوہو چنگ مائے میرے رانجے دی مثل نہیں اور کوئی او دی ذات لا جواب مائے نی 14 طبق بنے او دے نور وچوں او دے نور وچوں روشن آفتاب مائے۔ لو دوستو قاضی ملکی چوچک تے کئی دو انہا چواں دے پاسے ویکھ کے ہیر کہندی ہے وارث شاہ سرکار دا شعر جدے سورہ فاتحہ مولا علی سرکار نے کسے پوچھا جدو تسی سجدہ کر دو کدی رب ویکھیا علی پاک فرماندے نے میں انہاں تک سجدہ ہی نہیں کردا جنہ تک انہوں ویکھ نہیں لیدا۔ لو اس شعر دا مطلب تے تشریح وارث شاہ نے بیان کیتی ہے ہیر دی زبانی تے قاضی نال مخاطب ہو کے پوے کر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے قاذبین قاضی منہ بول اولڑے بولنا رد ہوئے مشرکین قاضی قدر عشق دا عاشقاں صادقاں نو چاخ مار دینے جاہلین قاضی سچ آکھنے تو عاشق نہیں مڑ دے
تے قول ان کنتم صادقین قاضی رانجے رب دے او رانجے رب دے وچ جے میں وتھ جانا درجے عشق دے کیویں ٹین قاضی حسن حسن چاک داتے جلوہ ذات ربی ہیر ویکھے آئی نال یقین قاضی تے ہیر قاضی الویک کہندی ہے نقش چاک دے نقش چاک دے حرف تبارک اللہ نقش رانجے دے نین نقش جڑے نے نقش چاک دے حرف تبارک اللہ خوش خط لکھے خالقین قاضی رخ یار دا صفا قرآن دائے ہو تے نبی نور ختم المرسلین قاضی لو دوستو سورہ فاتحہ جڑی ہیر نے قاضی نو کہی ہے سماعت فرماؤ ہیر کہندی ہے اعوذ باللہ من الشیطان پڑھ کے وے کیتا رد شیطان لین قاضی اکدے بسم اللہ اکدے بسم اللہ الرحمن کھولے الرحیم تھی میں صاحب دین قاضی پوے نظر آکھاں الحمدللہ وے قاضیہ تو جڑی نماز پڑھنا ہے نا تو خرے رب نو وینا کہ نہیں میں جڑے رانجے دی نماز پڑھنی انہوں ویکھ کے کہنی ہے کی وے پوے نظر آکھاں الحمدللہ آوے یاد رب العالمین قاضی بخش الرحمن الرحیم اللہ روز حشر مالک یوم دین قاضی پوجا صدق تو ایاکا نعبدو و ایاکا نستعین قاضی اہدنا الصراط المستقیم سدھے تے ٹرارا صراط العظیم قاضی لکھ نعمتاں انعمت علیہم اوپر انہا جو اہل سفین قاضی وے من حکم غیر مغضوب علیہم ہو تے ہوئی امر دی ہیر تلقین قاضی دوستو اس کلام واسطے جنی میں محنت کیتی ہے میں انشاءاللہ اپنے ٹائم دے اندر ہی چھوڑاں گا سماعت فرمانا ہیر قاضی نو کہندی ہے جنوں شک کیتا اوے جنوں شک کیتا او گمراہ ہوئے
پڑھ کے ویخ ولدوالین قاضی ایک بار جے رانجنا دید دے ہو وے آنکھاں مکھ تھی لکھ آمین قاضی رانجا دید میاں صاحب رانجا دید شہید حسین مینو وے رانجا دید شہید حسین مینو تے کھیڑا شمر یزید لین قاضی متھا چاک دا خاص محراب مسجد ہائے سجدے پیہانال یقین قاضی آوے رہ سر دتیاں میں لکھ وٹاں ہووے عشق والوں آفرین قاضی پچھے عشق دے موت شہید مینو ہو حاجت نہیں تجہیز تکفین قاضی چوندی جان جے کرا قبول کھیڑا او نکر جو میں وچ زمین قاضی توکھے بندیاں دے توکھے بندیاں دے او رب جان دائی ہائے نال خبر خیر الماکرین قاضی سولی چڑھنا ذرا نہ فکر کرنا او مڈوں عشق دی رسم آئین قاضی وارث کول زبان تو خار جانا ہو نہیں عاشقاں دا مذہب دین قاضی سنجی پھرا ترنجڑی چین نہیں سی اے اللہ والیاں نے سانو تار آئی وارث شاہ ہے کون شریک اس دا وہ جس دا رب نے کم سواریا بہتا بولنے دا نہیں نفع کوئی آسان نیڑیوں گل مقام نہیں ہے وارث شامیاں گل یو کریے ہو جیڑی کم کے آم تے آم نہیں ہے